أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويسألونك عن الروح قل الروح من أمر ربي وما أوتيتم من العلم إلا قليلا وقال الله تبارك وتعالى في مقام آخر وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَكِينٍ۔ مختصر اللہ پاک دی حمد و صلاۃ بعد۔ عزیز ساتھیو، دوستو، بزرگو، انسان دا جڑا وجود ہے یہ دو چیزاں دا مرکب ہے، ایک جسم اور دوسرا روح۔ جسم بھی جاندار ہے اور روح بھی جاندار۔ جس طرح جسم نو غذا دی ضرورت ہے، اسی طرح ہی روح نو بھی غذا دی ضرورت ہے۔ میں گل تمہید دی بہت جلدی شروع کر دیتی ہے، ذرا توجہ میری طرف، انشاءاللہ بہت فائدہ ہوئے گا۔ ٹیکاں چھڑ کے ذرا قریب کرو بونا، بعد چوان والے ساتھی وہ باہر بہندے تے ہر جمعے دسنا مناسب ہی نہیں، سوئی سمجھدار ہو۔ پہلی صف مکمل ہونی چاہیے، پہلی صف چ آ جاؤ سارے اٹھ کے، پہلی صف تے مکمل کرو ہاں، بھلا پتہ لگتا ہے کہڑے کہڑے بندے پہلی دوسری صف چ آن۔ اٹھ بھی حافظ اسد، تینوں نہیں سنیا گیا؟ اٹھ پڑھ شاباش، جزاکم اللہ خیر۔ اینج نہ پہلی صف چ بیٹھو، بعد والے آن والے ساتھی اچھے طریقے نال بیٹھ جان، جزاکم اللہ خیر۔ میں عرض کر رہا سا کہ انسان دا جڑا جسم ہے نا، یہ دو چیزاں دا مرکب ہے۔ کنیاں چیزاں دا؟ ذرا نال بولنا ہے تسی، کنیاں چیزاں دا مرکب ہے؟ دو چیزاں دا۔ ایک جسم ہے اور دوسرا کی ہے؟ بولو، روح۔ جسم بھی جاندار ہے اور روح بھی جاندار ہے۔ جس طرح جسم نو غذا دینا بہت ضروری ہے، اسی طرح روح نو بھی غذا دینا بہت ضروری ہے۔ اگر جسم نو غذا نہ دیتی جائے تو جسم جڑا ہے وہ کمزور ہو جاتا ہے، بیمار ہو جاتا ہے، لاغر ہو جاتا ہے۔ اسی طرح اگر روح نو بھی غذا نہ دیتی جائے تو روح بھی کمزور ہو جاتی ہے۔ جس طرح جسم نو بہار رکھن واسطے اسی 3 ٹائم دا کھانا کھانے ہیں، اور صبح ٹائم 2 روٹیاں، دوپہر نو، شام نو، کئی 3 تے کئی ماشاءاللہ جٹ زمیندار 5 بھی کھا جاندے نے۔ روح نو، جسم نو جو بہار رکھنا ہے، تے جسم نو بہار رکھن واسطے ہر بندہ سمجھدار ہے، باشعور ہے، اور اپنی غذا نو بڑے اچھے طریقے نال بڑے بر وقت استعمال کردا ہے تاکہ میرا جسم کی رہے؟ بہار رہے، میں صحت مند رہاں، میں توانا رہاں۔ اسی طرح جڑی روح ہے نا، انہوں بھی کچھ غذاواں دی ضرورت ہے کہ جن دے وال ساڈا دھیان ہی کوئی نہیں۔ تو اج دے اس خطبہ جمعہ دے اندر انہاں 2 چیزاں دا تذکرہ کرنا ہے کہ جسم دی غذا کی ہے اور روح دی غذا کی۔ گل دی سمجھ آ گئی جڑی میں ونڈ کیتی؟
کہ جسم نو بہار رکھن واسطے تے اج کل قربانی دا گوشت بڑا اسی رج کے پہ کھانے ہیں. ہوں تے کھا کھا کے کئی بندے کھاندے نے رج لان تے کئی کھا کھا کے تھکدے نے, کئی رج کے تھکدے نے چھڈدے نے تے کئی تھک کے چھڈدے نے. اینی کو روح جڑا جسم بحال کر لیا سی ہیں کھا کھا کے گوشت. یہ تو ماشاءاللہ سارے چہرے نظر آ رہے ہیں بڑے بحال نے. جسم ساڑے بڑے بسطن فی العلم والجسم, جسم جتے بڑے مضبوط ہو گئے. آیا کیا روح نو بھی کوئی غذا دی ضرورت ہے؟ روح نو بھی تازہ رکھن واسطے کچھ غذاواں لینیاں چاہیے نے. ہاں جی, جس طرح جسم نو اسی بہار رکھنے ہاں ان دی غذا دا اسی خیال کرنے ہاں, ایویں روح دی بھی غذا اللہ پاک نے بیان کی. جسم دی جڑی غذا ہے وہ نکلی ہے زمین چوں. وہ کتوں نکلی؟ بولو تے صحیح نال تھوڑے. جدو امام بلائے ادو بول لینا چاہیے کوئی گناہ نہیں. جسم دی غذا کتوں نکلی ہے؟ زمین چ. روح دی غذا کتوں آئی ہے؟ آسمان تو. سنو ہن ذرا اللہ پاک دا قرآن, انہاں دونوں چیزاں تے تفکر تدبر غور کرنا ہے کہ جسم دی غذا کی ہے وہ بھی اللہ نے دسی. ایک تے جو اسی کھانے ہاں انہاں وچوں ہی کھانے ہاں, تے دوسری روح دی غذا ہے وہ بھی تمہیں دساں. پہلا جسم دی غذا سنو. اللہ پاک دا قرآن کی کہہ رہا ہے؟ فرمایا فَلْيَنظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ أَنَّا صَبَبْنَا الْمَاءَ صَبًّا ثُمَّ شَقَقْنَا الْأَرْضَ شَقًّا فَأَنبَتْنَا فِيهَا حَبًّا وَعِنَبًا وَقَضْبًا وَزَيْتُونًا وَنَخْلًا وَحَدَائِقَ غُلْبًا وَفَاكِهَةً وَأَبًّا. اللہ پاک دا قرآن ذرا محبت نال پیار نال سرت بس نکلائی. اللہ نے فرمایا انسان غور کر. فَلْيَنظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ, انسان نو چاہیے او توجہ کرے طعام اپنے کھانے دی طرف. انسان نو چاہیے تدبر و تفکر کرے اپنے جناب کھانے دی طرف. انسان نو چاہیے غور و فکر کرے اپنے کھانے دی طرف. اللہ جی انسان دے کھانے نو کیے؟ فرمایا وَلْيَنظُرِ. قرآن تیری عظمت تو صدقے جاواں, قرآن تیرے تو لکھ جانا ہون قربان کراں. فرمایا وَلْيَنظُرِ الْإِنسَانُ. محبت نال ذرا محبت نال قرآن سن لیا جے, او گوڈے چھڑ کے قرآن سن لیا جے. ہو سکتا ہے قرآن سن کے اج روح تازہ ہو جائے. اللہ ساڈے دلاں نو ساڈی روح نو قرآن دے نور نال منور فرما دے. اچھی آمین کو ہاں ذرا. اللہ ساڈی روح نو تے ساڈے دل نو قرآن دے نور نال منور فرما دے. فرمایا وَلْيَنظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ. انسان نو چاہیے فَلْيَنظُرِ الْإِنسَانُ. انسان نو چاہیے او دیکھے إِلَىٰ طَعَامِهِ اپنے کھانے دی طرف. أَنَّا صَبَبْنَا الْمَاءَ صَبًّا. اللہ نے انسان دے کھانے واسطے آسیاں آسمانہ تو پانی برسانے ہاں. ثُمَّ شَقَقْنَا الْأَرْضَ شَقًّا. اسی زمین نو پھاڑیا انسان واسطے, اس زمین نو نرم کر دیتا ہے. زمین دی جناب کھیتی نو نرم کر دیتا انسان دے کھانے واسطے. ثُمَّ شَقَقْنَا الْأَرْضَ شَقًّا فَأَنبَتْنَا فِيهَا حَبًّا. فرمایا پھر جناب اس زمین دے اندر زمیندار دانہ سردا ہے. اس دانے نو پھاڑ کے اسی جناب ایک ہرے رنگ دی ہاں جی وہ پودا پیدا کر چھڑنے ہاں. اللہ اکبر. تین کام رب نے کیتے. آسمان تو پانی کنے برسایا؟ بولو آسمان تو پانی کنے برسایا؟ زمین نو کنے پھاڑیا؟ دانا تُسی سٹیا تے وچوں انگوری. ہرے رنگ دا پتا کنے اگایا؟
इन्हां तिन्नां चीज़ां वास्ते 13 काम कीते जांदे ने। 13 ज़राए दे 13 ज़राए अल्लाह पाक ने मुकर्रर कीते ने मेरे तुहाडे वास्ते। अल्लाहु अकबर। पहले नंबर ते बीज, दूजे नंबर ते ज़मीन, तीजे नंबर ते पानी, चौथे नंबर ते समुंदर, हाँ जी, पंजवें नंबर ते नदी नाले नहरां, छठे नंबर ते पहाड़, सतवें नंबर ते अल्लाह पाक ने जनाब हवा नूं पैदा कर दिता, सूरज नूं पैदा कर दिता, चन्न नूं पैदा कीता। अल्लाह पाक ने बादल और बड़ियां चीज़ां इन्हां चिन्नां चीज़ां नूं बाहर रखण वास्ते कमो पेश 12-13 चीज़ां तेरी फसल तेरियां 2 रोटियां नूं पकाण वास्ते अल्लाह पाक ने मुहैया कीता है। इंज समझो जमीन नरम कीती गई तेरियां मेरियां 2 रोटियां वास्ते, दाना बीजा गया 2 रोटियां वास्ते, आसमाना तो पानी बरसाया 2 रोटियां वास्ते, हल चलाया गया 2 रोटियां वास्ते, सूरज नूं बनाया 2 रोटियां वास्ते, सूरज दी जनाब चन्न दी नमी रोशनी रात नूं पैदा की दी तेरियां 2 रोटियां वास्ते, उस जनाब 2 रोटियां वास्ते दाना उगाया गया तेरियां 2 रोटियां वास्ते, उस दाने तो सिट्टा बनया तेरियां 2 रोटियां वास्ते, उन्होंने कटाई करने वास्ते मशीन लियांदी गई तेरियां 2 रोटियां वास्ते, जनाब फसल कट के भड़ोले दे अंदर आ गई तेरियां 2 रोटियां वास्ते, भड़ोले चो मां बहन ने तोड़ा भर दिता, चौधरी साहब मशीन ते लै गए, मशीन चलाई गई तेरियां 2 रोटियां वास्ते, आटा बन गया तेरियां 2 रोटियां वास्ते, घर दे अंदर आया तेरियां 2 रोटियां वास्ते, शर्मा वाले हाथ दे अंदर आया उन्हें गुण दिता 2 रोटियां पकाइयां तेरे वास्ते। अल्लाह फरमांदे ने ओ बंदिया खाना मेरा है, सब कुछ मैं बनाया ते आना है रब दा खा के मैनू लाहौर वाला देंदा है। और शर्म कर, हया कर इंसान, मां गर्रा का भी रब्बी कल करीम। ये जिन्ना निज़ाम चलता है, जिन्नियां मशीनरियां चलदियां ने सारी तेरी गज़ा वास्ते चलदियां ने, तो उस रब नूं छड़ के होर पासे धक्के खाना फिरना है। की कुछ नहीं रब ने किया। अल्लाह बड़ा सखी है, अल्लाह बड़ा सखी है, मेहरबान है, की कुछ कर रहा है मेरियां तेरियां 2 रोटियां वास्ते। शायर बड़ी प्यारी गल करता है, आंदे ने अल्लाह वर्गा ज़माने विच दसो केड़ा सखी होवे। मोहब्बत नाल जरा जाके कहो सुबहान अल्लाह। गोश्त खादा जे कि नहीं? बोलो तो हूँ तो हफ्ता हो गया गोश्त खादे नूं, हूँ तो सुबहान अल्लाह क्या छड्डो। कहो जरा मोहब्बत नाल सुबहान अल्लाह। अल्लाह वर्गा ज़माने विच दसो केड़ा सखी होवे, जिथों मंगदा नबी होवे, जिथों मंगदा अली होवे। अल्लाह वर्गा ज़माने विच दसो केड़ा सखी होवे। मेरी मुश्किल मुकावन लई खुदा दा नाम काफी है, जिदों हर शै है रब दिती किते जान दिलों रका दिए, होर कोई नहीं दे सकदा। ओ पन वालिया, होर कोई नहीं दे सकदा, भावें नबिया वली होवे। अल्लाह वर्गा ज़माने विच दसो केड़ा सखी होवे। तौहीद अल्लाह दी हर वेले मैं इसे लई सुनाना वा, सारे दर छड्ड के एक दर ते मैं इसे लई सर झुकाना वा, कि जद मैं जावा कबरी अंदर, कि जद मैं जावा कबरी अंदर, कबर मेरी सजी होवे।
اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے جتھوں منگدا نبی ہووے جتھوں منگدا علی ہووے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے دعا کردہ ہے میں مولا کے ساتھ سونے دا نصیب ہووے حوضے کو سردا جام ہووے حوضے کو سردا جام ہووے تے سونے دا بک قریب ہووے ہونٹ میرے لگے ہومن ہونٹ تیرے لگے ہومن تے سونے دی سونی تلی ہووے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے غذا جسم دی کنے تیار کیتی بولو کنے تیار کیتی ہے اللہ پاک نے جسم دی غذا اللہ نے بنائی صلی اللہ علیہ وسلم اللہ نے میرے پیغمبر دے سینہ پاک تے قرآن نازل کیتا فرمایا فَلْيَنظُرِ الْإِنسَانُ أَنَّا سَبَبْنَا الْمَاءَ صَبًّا ثُمَّ شَقَقْنَا الْأَرْضَ شَقًّا فَأَنبَتْنَا فِيهَا حَبًّا وَعِنَبًا وَقَضْبًا وَزَيْتُونًا وَنَخْلًا وَحَدَائِقَ غُلْبًا وفاکہۃ وابا اللہ نے میں اناج تیار کیتا پھل میوے انسان واسطے تیار کیتے اس واسطے انسان نو جسم دی غذا دی فکر نہیں کرنی چاہیے صبح کی کھانا ہے دوپہر نو کی کھانا ہے شام نو کی کھانا ہے اے فکر تو نہ کر اے رب دی ذمہ داری ہے رب نے ذمہ داری اٹھائی ہے ان اللہ هو الرزاق ذو القوۃ المتین او کھلان والا ہے او ذمہ دار ہے او انتظار کردا ہے تسی رات نو سو جاندے اور رکھوالیاں کردا ہے او تے چھوٹے چھوٹے جانوراں نو بھی روزیاں دیندا ہے وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها ہر بندے نو رزق دی ذمہ داری جڑی ہے چرپایاں دی ذمہ داری انساناں دی ساریاں نو رزق دینا ذمہ داری کندی ہے اللہ پاک نے دینا ہے وہ اللہ پاک دنے بھی دے رہا ہے اور رات نو بھی دے رہا ہے تو تے رات نو سو جاندہ ہے نا تو تے سو جانا ہے کئی مخلوقاں ہوندیاں نے رات نو اللہ پاک نے انہاں نو رزق دینا ہوندا ہے فرمایا لا تاخذوا سنۃ ولا نوم مینوں تے نیند بھی نہیں آندی اونگ بھی نہیں آندی میں اللہ پاک نے ذمہ داری اٹھائی ہے تے ساری جہان دیاں مخلوقاں نو روزیاں میں دینیاں نے اس واسطے فکر نہیں کرنا چاہیے پڑولے جو دانے مک گئے نے ہن روٹی کتوں کھاواں گے مٹی دے اندروں آٹا مک گیا ہے ہن روٹی کتوں کھاواں گے روٹی کھانا تیرا کام ہے روٹی کھلانا رب العالمین دا کام ہے جسم دی غذا دے اسباب کنے پیدا کیتے بولو کنے پیدا کیتے جی تینوں انج یقین نہیں آندا آ نبی پاک دا ایک فرمان سناوا میرے پیارے پیغمبر جناب محمد پڑھو ذرا محبت نال سارے پڑھو صلی اللہ علیہ وسلم حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ مسند احمد دی روایت کون ابو ہریرہ جنہ دا زمانہ جاہلیت دے اندر نام عبد الشمس دھیان کریا جے تھوڑا جا خاکہ بیان کراں ابو ہریرہ دا کون ابو ہریرہ زمانہ جاہلیت دے اندر جنہ دا نام عبد الشمس ہے اسلام قبول کرن تو بعد انہ دا نام عبد الرحمن کنیت ابو ہریرہ نال مشہور ہے کون ابو ہریرہ 78 سال دی عمر پائی اور 5,500 تو زیادہ نبی پاک دیاں حدیثاں بیان کیتیاں 59 ہجری چ فوت ہوئے اور 800 شگرد انہاں دے 800 کنے شگرد 800 شگرد سبحان اللہ
ابو ہریرہ بیان کرتے ہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ایک صحابی گھر دے اندر گیا آندا کرما لیے ہے کوئی کھان واسطے تے مہیا کر او کرما لیے آندی جناب آٹا مکیا ہے گھر کھان واسطے کوئی چیز کوئی نہیں او گھروں نکل گیا باہر چلے گئے اس کرما والی نے سوچیا دل دے اندر میرا گھر والا آیا سی میں کچھ پیش نہیں کر سکی بڑی شرمندہ ہوئی جلدی نال تندور دے اندر اگ بال دیتی ہے تے مسلہ ڈالیا ہے تے اوتھے جناب بیٹھ کے نماز پڑھ کے حاجت تے نفل پڑھ کے دعا کرن لگ پئی ہے آندی اللہ سونیا جو کچھ میرے واسطے اندر سی میں وہ کر دیتا ہے تندور دے اندر اگ بال دیتی ہے اللہ مسلہ بچھا لیا ہے نفل پڑھ رہے نے اللہ میں تیرے اگے دعا کرنی ہے اللہ کوئی روزی دا اسباب پیدا فرما دے اس کرما والی نے جدوں دعا کر لی ہے مسلہ ٹھپ کے اٹھ کے تندور دی طرف گئی ہے تندور روٹیاں نال بھریا پیا ہے سبحان اللہ تندور چو تازہ روٹیاں اور وہ جڑی پتھر والی چکیو چل رہی ہے تے آٹا نکل رہا ہے بڑی حیران ہوئی سبحان اللہ اور جسم دی غذا دی ذمہ داری کیندی ہے اللہ اے ویکھو اللہ انتظام کر رہا ہے گھر پڑولا کوئی نہیں آٹا کوئی نہیں ہائے کاش ایمان مسلمان بندے دا یقین ایمان بن جائے وہ بڑی حیران ہوئی اننے چیر چ خامد بھی آ گیا انہوں دکھایا ویکھو جی کرما والے اللہ پاک نے رحمتاں کر دیتیاں نے تندور چو تازہ روٹیاں نکلائیاں نے تے آ جڑی چکی ہے آٹے والی آٹا ہی نکالی جاندی ہے یہ مشین بند ہی نہیں ہوندی ایٹومیٹک ہی چل پئی ہے وچوں آٹا نکلدا جا رہا ہے تے وہ صحابی اگے بڑھیا کیونکہ اسی انسان ہے نا انسانی فطرت ہے جڑی چیز اپنے آپ چل پوے نا کوئی اندر وچوں شے نکل آئے تے اندی ریسرچ شروع ہو جاندی وہ جناب صحابی کاریگر بنے ویکھاں تے صحیح آٹا کتوں آندا ہے انہیں اتلا ٹاپا اٹھایا صحابی نے ویکھیا کتوں آٹا آندا ہے تے او چکی بند ہو گئی جناب کھانا کھادا سیدھے نبی پاک علیہ الصلوۃ والسلام کو چلے گئے اللہ دے نبی اج معاملہ بنیا نبی پاک فرماندے نے لو لم ترفعها لتنور الى یوم القیامہ میرے صحابی اگر تو چکی دا پلٹ نہ اٹھاندا قیامت تک چکی نے آٹا ہی کٹ دے رہنا سی قیامت تک وہ چکی آٹا دیندی رہندی جسم دی غذا کنے ذمہ داری اٹھائی بھائی اللہ پاک نے ذمہ داری اٹھائی ہے اللہ پاک دے انج بہانیاں نال جناب روزیاں دیندا ہے وہ بڑا مہربان ہے ہر چیز اللہ پاک نے میرے تواڈے واسطے بنائی ہے اے جسم دی غذا نو باہر رکھن واسطے بنائی ہے او تاریاں دے بلدے نے چراغ تیرے واسطے او میویاں دے پکے ہوئے باغ تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے کھیلا ہری چھال دا تیار تیرے واسطے او مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے مکھیاں بناندیاں نی شہد تیرے واسطے او کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمنہ دا لال جا رسول تیرے واسطے او پھر بھی تو بندیا او دا شکر نہیں گزاردا کروڑا نالوں چنگائی احسان کردگار دا اللہ پاک نے ہر چیز دے دیتی ہے تے ذمہ داری کنے اٹھائی اللہ نے پھر سانو فکر نہیں کرنی چاہیے اتنے ہر ٹائم فکر لگی ہے اور روزیاں تے انہیں دینیاں نے ذمہ داریاں تے انہیں اٹھائیاں نے آئیے ذرا توجہ کرنا ہے ہو گیا جسم تے جسم دی غذا تے دوسری چیز کیڑی ہے روح کی چیز ہے روح کیڑا امر دا نام ہے اللہ اکبر کبیرہ اے دورہ حاضر دے اندر سائنسداناں نے تجربہ کیتا سمجھو روح کنوں آندے نے اے جڑا جسم حرکت کردا ہے بولنے آ طاقت ہے یہ روح دے نال ہی یہ سب کچھ نا تے روح کنوں آندے نے سائنسداناں نے بند کمرے دے اندر جناب بندے نوں لٹا کے کیمرے لگا کے ویکھیا پتہ کریے روح کنوں کیا جاندا ہے زندہ انسان دا وزن کیتا مرن تو بعد وزن کیتا تاکہ وزن اندر کمی آئے وعدہ ہوئے تاں بھی پتہ چل جائے روح کنوں
انہوں آدھے نے، لیکن پتہ نہیں چل سکیا، اور قیامت تک انسان جنی مرضی ریسرچ کر لے، سائنسدان ایڑی دا زور لگا لین، اے پتہ نہیں کر سکتے۔ مکے دے کافر نبی پاک علیہ الصلوۃ والسلام کو لائے سن، آکے آندے نے محبوب سونیا جے تو اللہ دا نبی ہے تے سانو دس روح کی چیز ہے؟ فرمایا وَيَسْأَلُونَكَ عَنِ الرُّوحِ قُلِ الرُّوحُ مِنْ أَمْرِ رَبِّي وَمَا أُوتِيتُم مِّنَ الْعِلْمِ إِلَّا قَلِيلًا۔ روح آسمانہ تو آئیے، جسم زمین تو بنیا، زمین وچوں انسان واسطے روزیاں خوراکاں مہیا کیتیاں گئیاں، جسم نو بحال کرن واسطے روح آسمانہ تو آئی، کتھوں آئی؟ الرحمن علی العرش استوى، اللہ عرش تے مستوی ہے، تے روح بھی اتھوں آئی ہے۔ اللہ سونیا پھر روح دی غذا کتھوں آئی؟ روح دی غذا بھی آسمان تو آئی ہے۔ جویں جسم نو بحال رکھن واسطے غذا کھانے ہاں، ایویں روح نو بہار رکھن واسطے کچھ غذاواں دا استعمال کرنا پائے گا۔ جسم نو اسی بہار رکھن واسطے گوشت کھادا ہے، جسم چ طاقت آ جائے، توانائی آ جائے، روح نے بھی بہار رکھی ہے نا، آ جڑی بڑی کمزور ہو گئی ہے، 100 وچوں 50% جڑے بندے نے نا وہ تے روح نو منتے ہی نہیں، روح دا انکار کرتے ہیں۔ 50 وچوں 25% جڑے لوگ نے وہ آندے نے جی روح دی غذا چمٹا ہے، روح دی غذا ڈھول ہے، روح دی غذا موسیقی ہے، روح دی غذا گانا ہے، انہاں نو اینا پتہ نہیں، تے جڑے 25% رہ گئے نے انہاں وچوں 15% ہونے جنہاں نو پتہ ہے تے عمل نہیں کردے۔ آ جا کے اس پوری دنیا تے 10% لوگ نے جڑے روح نو پراپر ایک جناب غذا مہیا کر رہے ہیں، اپنی روح نو تازہ کر رہے ہیں۔ کئی روحاں جڑیاں نے او سست ہو گئیاں، کئی روحاں جڑیاں نے انہاں چ ایمان نہیں رہ گیا۔ آؤ انہاں روحاں نو بحال کیویں کرنا ہے؟ میرے پیارے پیغمبر جناب محمد، سارے ذرا محبت نال پڑھو صلی اللہ۔ میری گل دی سمجھ آ رہی ہے کہ نہیں؟ میں جسم دی گل کیتی ہے تے میں ہوں روح دی گل کرن لگا کہ روح نو بحال کرن واسطے کیڑیاں خوراکاں دی ضرورت ہے، کیڑی ادیات دی ضرورت ہے؟ آئیے ذرا توجہ کرنا، غور کرنا۔ پہلے نمبر تے فرمایا الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ، الا بذکر اللہ تطمئن القلوب۔ فرمایا جڑے ایمان والے نے وَتَطْمَئِنُّ قُلُوبُهُمْ بِذِكْرِ اللہ، اللہ نے انہاں دلاں نو سکون کیویں پہنچدا ہے؟ غذا جسم دی کھا کے جسم نو سکون پہنچدا ہے، تے روح دی غذا نو سکون کیویں پہنچے گا؟ روح جڑی ہے اے بحال کیویں ہوئے گی، تر و تازہ کیویں ہوئے گی؟ فرمایا بِذِكْرِ اللہ، الا بِذِكْرِ اللہ تَطْمَئِنُّ القلوب۔ اللہ دے ذکر نال دلاں نوں سکون پہنچدا ہے۔ پتہ لگ گیا ذکر جی روح دی غذا ہے۔ ذکر کندی غذا ہے؟ بولو سارے، ذکر کندی غذا ہے؟ روح دی غذا۔ روح نو تازہ رکھنا ہے تے ذکر کریے اللہ پاک دا۔ فرمایا وَاذْكُرِ اسْمَ رَبِّكَ بُكْرَةً وَأَصِيلًا، محبوب سونیا صبح و شام میرے نامہ دا ذکر کریا کرو۔ ذکر دیاں کئی قسماں نے، ایک تے ذکر بندہ کردا ہی رہندا ہے زبان دے اندروں۔ فرمایا صبح و شام اللہ دے نامہ دا ذکر کرنا چاہیدا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، صحیح بخاری دی روایت، دھیان کرو دھیان، ہے روح نو بہار رکھن واسطے کچھ غذاواں دسن لگا، کوئی جناب نبی پاک دے فرامین، تاکہ ساری روح بھی تازہ رہے، جڑی آئے دن مرجھا جاندی ہے، جڑی آئے دن سست پہ جاندی ہے، اور روح تے شیطان غلبہ پا جاندا ہے۔ آؤ ذرا اج میڈیسن لے جاؤ، اج روح نو بہار رکھن واسطے کچھ قاعدے کلیے اپنے ذہن دے اندر بٹھا کے لے جاؤ۔ نبی پاک نو اللہ پاک حکم دے رہے ہیں، محبوبہ صبح و شام اللہ دا ذکر کریا کرو۔ ذکر نال روح تازہ رہندی ہے، ذکر نال روح نو تر و تازگی ملدی رہندی ہے۔ فرمایا صبح بھی ذکر کریا کرو،
کرو، اللہ دے ناماں دا شام نو بھی ذکر کریا کرو۔ فرمایا وَلِلَّهِ الْأَسْمَاءُ الْحُسْنَى فَادْعُوهُ بِهَا، محبوب سونیا ساڈے سونے سونے نام نے جڑے نام نال مرضی پکار لیا کرو، یا رحمان کیا کرو، یا رحیم کیا کرو، یا خالق کیا کرو، یا مالک کیا کرو۔ واللہ الذی لا الہ الا هو الرحمن الرحیم الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار القہار المتکبر الخالق البارئ المصور الغفار۔ رحمان دا معنی سب تے رحم کرنے والا، رحیم دا معنی صرف مومنہ تے رحم کرنے والا، مالک دا معنی پوری کائنات دا مالک، خالق دا معنی ساری کائنات دا خالق، اور میرے بھائی مالک الملک دا معنی پوری کائنات دا بادشاہ، ساری کائنات دی بادشاہی اس اللہ پاک کول۔ فرمایا ان للہ 99 اسماء فمن احصاها دخل الجنہ۔ کہو سبحان اللہ۔ تہاڈی روح بڑی اج سست پئی ہے، پتہ نہیں کی گل ہے۔ اللہ انہاں دیاں روحاں تازہ کر دے قرآن نال۔ یہ عام ہی نہیں آندے، انہاں دا ارادہ ہی کونی اللہ، پر پھر بھی تو اپنی رحمت نال انہاں دیاں روحاں قرآن نال تازہ کر دے اللہ تعالی، اللہ انہاں دیاں روحاں نو قرآن دے نور نال تازہ فرما دے۔ فرمایا اللہ دے نبی نے صحیح بخاری دی روایت، اللہ دے 99 نام نے، اللہ پاک دے کنے نام نے؟ 99 نام۔ فرمایا جڑا بندہ یاد کر لیندا ہے، انہاں دے معنی نو سمجھے، اور جویں جویں ایک ایک نام دا معنی سمجھدا جائے گا، اللہ دی قسم اللہ پاک عقیدے دی اصلاح کر چھڈے گا۔ فرمایا وَمَنْ أَحْصَاهَا دَخَلَ الْجَنَّةَ، جڑا 99 نام یاد کر لیندا ہے، اللہ پاک انہوں جنت دا داخلہ عطا فرمائے گا۔ دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے، دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ او یونس مچھلی پیٹ دے اندر، مچھلی لے گئی دریا اندر، اوتھے جا کے رب نو بلایا، یونس کئی اندھیرے اندر، او کیویں یار دی جان بچائی اللہ نے، ساری کائنات بنائی۔ بولو کنے بنائیے؟ اللہ دے نامہ دا ترجمہ کیتا ہے۔ مالک ملک کون ہے؟ اللہ ہے۔ زمین آسمان دا خالق بھی اللہ۔ روح نو تازہ کرنا ہوئے، انہوں غذا دینی ہوئے تے اللہ دے نامہ دا تذکرہ کر لیا کر، بیٹھا بیٹھا قرآن کھول لیا کر تے کیا کروں؟ واللہ الذی لا الہ الا هو عالم الغیب والشہادہ والرحمن الرحیم، واللہ الذی لا الہ الا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون۔ روح نو بہار رکھن واسطے اللہ دے ناماں دا تذکرہ کرنا ہے۔ روح نو بہار رکھن واسطے کیڑی چیز دا تذکرہ کرنا ہے بھائی؟ اللہ دے نام لینے نے، بیٹھے بیٹھے اللہ دے نام لو، اللہ روح تازہ کر چھڑے گا، روح تازہ ہو جائے گی۔ دوجے نمبر تے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جو دعاواں دسیاں، ذکر اذکار بھی بندہ کرے نا، اللہ پاک دا ذکر اذکار کرنا روح تازہ رہندی ہے۔ جی دھیان کرو میرے وال، 24 گھنٹے جو تسی چاہو کہ اسی اللہ دے عبادت گزار ذکر والے بندے لکھے جائیے، پھر کی کرنا ہے؟ رات نو سون لگیا پڑھو اللہم بسمک اموت و احیا۔ چلو یار روزانہ نہیں تے کدے کدے روح نو جو بہار رکھنا ہے۔ صبح اٹھن لگیا الحمدللہ الذی احیانی بعدما اماتنی و الیہ النشور،
گھروں نکلن لگے ہو بسم اللہ توکلت علی اللہ لا حول ولا قوت الا باللہ، گھر داخل ہون لگے ہو اللہم انی اسألک خیر المولج و خیر المخرج بسم اللہ ولجنا و بسم اللہ خرجنا وعلی اللہ ربنا توکلنا، مسجد دے اندر آ رہے ہو پڑھ دے آؤ اللہم اجعل فی قلبی نورا و فی سمعی نورا و عن یمینی نورا و عن یساری نورا و فوقی نورا و تحتی نورا، مسجد دے اندر داخل ہون لگے ہو بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ اللہم افتح لی ابواب رحمتک، ٹوٹیاں تے آ گئے ہو وضو کرن لگے ہو بسم اللہ، وضو تو بعد دی دعا اشہد ان لا الہ الا، مسجد چوں نکلن لگے ہو پھر پڑھو اللہم انی اسألک من فضلک، گھر دے اندر گئے ہو کھانا کھان لگے ہو بسم اللہ وعلی برکت اللہ، کھانا کھان تو بعد دی دعا پڑھو الحمدللہ الذی اطعمنی ھذا ورزقنی من غیر حول منی ولا قوہ، فرمایا غفر لہ ما تقدم من ذنبی، کھانا کھا کے بندہ دعا پڑھدا ہے اللہ پاک پچھلے سارے صغیرہ گناہ معاف کر دیندے نے۔ 24 گھنٹے دی عبادت لکھی جائے گی جدوں قدم قدم تے دعاواں پڑھ رہے ہیں، نبی پاک نے صلاۃ والسلام دے 10 وظیفے پڑھ رہے ہیں، پڑھدا جا ذکر نال روح نوں تازہ کردا جا، فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ما خلقت ھذا باطلا سبحانک فقنا عذاب النار۔ فرمایا جڑے مومن بندے ہوندے نے او چل دے پھر دے اللہ دا ذکر کیوں روح تازہ رکھنی ہے، بیٹھے نے تا اللہ دا ذکر اور روح نو نال نال غذا دیتی جاندے نے، او جویں جسم نو غذا 3 ٹائم دینا بڑا ضروری ہے نا، ادھر دھیان کرو مل ور ویکھو، ایویں روح نو 24 گھنٹے غذا دینی چاہیے، اللہ دے ذکر دی دینی چاہیے، دعاواں نال دینی چاہیے، اللہ اکبر اللہ دے ناماں نال دینی چاہیے۔ میرے بھائی صبح شام دے اذکار کرو، اے وی روح نو غذا مل جائے گی، شیطان تو تحفظ دے اندر بندہ آ جائے گا۔ آئیے ذرا توجہ کرنا، اور کیڑی روح دی غذا ہے؟ میرے پیارے پیغمبر جناب محمد، اے 2 غذاواں بڑیاں ہی اہم غذاواں نے روح دیاں، ذرا جاگ کے میرے وال دھیان کرو، میں 15 منٹاں دے اندر 2 غذاواں دس کے بات نو ختم کرنا ہے۔ آئیے ذرا توجہ کرنا، غور کرنا، فرمایا انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون، ہے قرآن جڑا اللہ پاک نے نازل کیتا ہے، اس دور دے اندر مشرک کافر لوگ اس قرآن دیاں گستاخیاں کر رہے نے، وہ کیوں کر رہے نے؟ اسی انہوں اپنے روح دی غذا بنائی نہیں، انہوں دل لا کے پڑھیا نہیں، اگر پڑھیا ہوندا تے عمل کیتا ہوندا، اللہ دی قسم کوئی کافر اس قرآن دی گستاخی نہ کردا، اے جن کافر اس قرآن دیاں گستاخیاں کر رہے نے، اے اپنے منہ تے تھکن والی گل ہے، اللہ دی رحمت نال اللہ دی توفیق نال طالب علم دا پیغام نوٹ کر لو، جب تک زمین آسمان دا نظام قائم ہے، پوری دنیا دے کافر ایک طرف ہو کے قرآن دیاں گستاخیاں کیتی جان، پر قرآن دی زبر زیر دے اندر فرق نہیں آ سکدا، کیونکہ قرآن نو نازل کرن والا خود اللہ، لے کے آن والا جبرائیل، جندے تے آیا وہ محمد الرسول اللہ، قیامت تک دی دیواراں تک جا کے ایک قرآن نو مٹان والے مٹ جان گے، قرآن اج بھی زندہ ہے، قرآن قیامت دیاں دیواراں تک زندہ رہے گا، کہو انشاءاللہ۔ انہوں مٹان والے مٹ جان گے، یہ بازی حق کی بازی ہے، یہ بازی تم ہی ہارو گے، گھر گھر سے حافظ نکلیں گے، تم کتنے حافظ مارو گے؟ اس قرآن دی گستاخی کرن والے آپ ہی مرن گے انشاءاللہ۔ بولو قرآن دی عظمت چ کوئی ایک ذرہ بھی فرق آ سکدا؟ اللہ جڑے گستاخیاں کر رہے نے انہاں نوں عبرتناک انجام دے اندر مبتلا کر دے۔
اے اللہ انہاں نوں لوگاں واسطے عبرت بنا دے، عبرت دا نشانہ بنا دے، کیونکہ قرآن بلند ہون واسطے آئے تے جڑا اینوں پڑھ لیندا ہے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع به آخرین، اللہ نے جڑا اس قرآن نو پڑھ لیندا ہے اندے تے عمل کردا ہے اللہ پاک بلندیاں تا کر دیندا ہے قرآن نورانی شیشہ کو سبحان اللہ۔ حاجی صاحب انسان عظمت قرآن تے کیونکہ وزیر صاحب نے بھی اعلان کیتا ہے کہ جمعے والے دن سوڈان جڑا ملک ہے نا انہاں بڑی گستاخی کیتی، سویڈن چلو جو بھی ہے ایک تو کمینے نے اللہ انہاں نوں برباد فرمائے، اوے آمین کہہ دو یار۔ اے اللہ ساڈی تے دعا ہے مسلماناں دی، کمزور بندے ہاں ساڑے پلے کچھ نہیں، بس دعاواں والا ہتھیار ساڑے کول ہی، با وضوعاں ممبر تے کھڑا واں نمازی مومن بندے آئے نے، یا اللہ ساڑیاں جھولیاں خالی نہ پھیری، اے اللہ جڑے تیرے قرآن نو گستاخیاں کر رہے نے یا اللہ انہاں نو عبرتناک سزا دے اندر مبتلا کر دے، اے اللہ انہاں نو عبرت دا نشانہ بنا دے۔ او اسی جدوں کسے کتاب دی گستاخی نہیں کیتی، کدے سنیا جے کسے انگریز دی کتاب دی گستاخی کیتی؟ بولو تورات دی کسے کیتی؟ انجیل دی کیتی؟ ساڈے قرآن دی کیوں کر دے نے؟ اللہ انہاں نو تباہ و برباد کر دے۔ ہے قرآن نورانی شیشہ تے سدھی راہ دکھلاوے، او جیڑا بھی اینو سینے لاوے او بلندیاں چڑھدا جاوے۔ نبی پاک قرآن دی تلاوت بہت زیادہ کردے سن کیونکہ روح تازہ ہوندی ہے قرآن جی دی تلاوت کرن نال۔ ایک صحابیاں آندیاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی میں تلاوت سنی، قرات سنی تے سب تو زیادہ خوبصورت آواز مینوں نبی پاک دی لگی ہے۔ سبحان، آپ تے اونجی بھی بڑے سونے نے، آپ دی زبان چ جو قرآن نکلدا ہوئے گا وہ قرآن دی تاثیر کنی ہوئے گی۔ سبحان اللہ، بی بی سن رہی قرآن تے نبی پاک قرآن پڑھ رہے نے، دن رات نبی پاک قرآن دیاں تلاوتاں کردے سن، سانو بھی تلاوتاں کرنیاں چاہیے نے، اس قرآن تے عمل کرنا چاہیے ہے تاکہ کافراں تک پیغام پہنچ جائے۔ جس دن مسلمان قرآن نو پڑھن لگ پے، عمل کرن لگ پے، انہاں جناب گستاخیاں کرنیاں چھڑ دینیاں نے۔ وہ گستاخیاں تاں کردے نے تاکہ جڑے مسلمان جڑے نے انہاں نو غفلت دے اندر مبتلا کیتا جائے۔ اور واقعہ تانی کنے لوگ نے جڑے پریشان، او کنہ دے سر تے جوں رنگی ہے کہ ساڈی کتاب دی بے ادبی، او اللہ دے کلام دی بے ادبی کیتی گئی ہے۔ آئیے ذرا توجہ کرنا، غور کرنا، نبی فرمایا القرآن مدابت اللہ، فرمایا قرآن اللہ دا دسترخوان ہے، ان اندروں کھا لیا کرو، روح نو بہار رکھن واسطے قرآن دی آیتاں پڑھ لیا کر، چلدا پھردا قل هو اللہ دی تلاوت کر لیا کر، کوئی ایک دو رکوع پڑھ لیا کر۔ حافظ عبدالسلام بن محمد بٹوی رحمہ اللہ تعالی اور روزانہ قرآن جی دا ایک سپارہ پڑھیا کردے سن، تے جس دن نہیں سن پڑھ دے ادو جسم دی غذا بھی نہیں سن کھاندے، آندے سن روح دی غذا نہیں کھادی تے جسم دی غذا کیوں کھانی ہے؟ پہلا روح دی غذا کھانی ہے، بعد چو جسم دی غذا کھانی ہے۔ بلکہ پتہ لگیا وہ دن چ 3 سپارے پڑھ دے سن۔ بولو کنے سپارے؟ 3 سپارے روزانہ حافظ عبدالسلام بن محمد بٹوی، اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے۔ 3 سپارے، یا انج کہ وہ ناشتہ صبح دا سپارہ پڑھیا، لنچ کیتا تاں سپارہ پڑھیا، ڈنر کیتا تاں سپارہ پڑھیا، انج دا قرآن نال تعلق بن جائے۔ کل قیامت دا دن ہوئے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کی فرمایا؟ فرمایا القرآن یشفعان للعبد، قیامت والے دن قرآن سفارشی بن جائے گا، آ کے سفارش کرے گا۔ اللہ کہیں گے جا قرآن تیری سفارش قبول کر کے میں بندے نو جنت دا داخلہ عطا کر دیتا ہے۔ روح تازہ ہوندی ہے، روح نو غذا ملدی قرآن جی دی تلاوت کرن نال۔ آئیے ذرا توجہ کرنا میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اور کیڑی روح نو باہر رکھن واسطے غذا کیڑی ہے؟ فرمایا اتلو، اے سب تو اہم غذا ہے، اے بڑی اہم غذا، دھیان کریا جے۔ فرمایا اتلو ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر۔ محبوب قرآن جی دی تلاوت کریا کرو، واقم الصلاۃ، تے نماز نو قائم کریا کرو، ان الصلاۃ
تنہا عن الفحشاء والمنکر، نماز جڑی انسان نو بے حیائی دے کماں تو روک دیے، والا ذکر اللہ اکبر، اور روح نو بہار رکھن واسطے سب تو بڑی چیز کیڑی ہے؟ اون دا نام نماز ہے۔ اللہ نماز پڑھن دی توفیق عطا فرمائے۔ اے روح نو بہار رکھن واسطے، یا تسی غور نہیں کیتا کھانا 3 ٹائم تے نماز بولو 5 ٹائم؟ اچھا ماشاء، پتہ ہے پھر تھانوں کھانا 3 ٹائم تے نماز بولو، جڑے نہیں پڑھ دے ہو تو بولو کنے ٹائم؟ 5 ٹائم نماز۔ اتوں پتہ لگیا روح نو بہار رکھن واسطے 5 وقت دی نماز ضروری ہے۔ اتنی ضروری جسم دی غذا نہیں جنی ضروری روح دی غذا۔ اللہ پاک نے 5 ٹائم دی نماز رکھی، کھانا 3 ٹائم، روح دی غذا کنے واری بولو؟ 5 واری پڑھنی نماز، کیونکہ روح بہار رہ جائے۔ روح نو بہار رکھن واسطے سب تو بڑا ذکر کیے نماز۔ نماز آؤ نمازاں دے قریب آؤ، نماز پڑھیا کرو۔ ہن دھیان کریا جے ساڈیاں نمازاں پہلے نمبر تے جڑے لوگ نماز پڑھدے نے وہ مسجد دے اندر آئے آ کے جلدی نال نا نماز پڑھی تے ورزش کردے نے، ورزش والی نماز۔ رکوعے جا کے کر صاحب میرا لک ٹھیک ہو گیا ہے، سجدے گیا میری کمر دی درد نکل گئی، وہ ورزش کردے نے۔ کئی ورزش کرنا آندے نے، دوجے آندے نے ڈیوٹی سمجھ کے جلدی جلدی وضو کیتا، جلدی آئے مکھیاں مار مور کے دوڑ گئے۔ تیجے نمبر تے جڑے بندے آندے نے آ کے نماز دے اندر کھلو گئے، پر پتہ نہیں کتے کھلوتا ہے، غافل کھلوتا ہے، اینو کوئی پتہ نہیں امام قرات کی کر رہا ہے، میں کیڑی حالت دے اندر ہاں، میں رکوع دے اندر ہاں، میں یہ لکیر دا فقیر، اینو پتہ ہی کوئی نہیں۔ نہ نماز پڑھ، جاندار نماز پڑھ، کیونکہ روح دی غذا ہے۔ جے اینو کمزور رکھے گا تے روح کیویں تازہ رہ سکدی ہے؟ روح نو باہر رکھنا ہی جان پا دے نماز دے اندر، خشوع خضوع اتنا پیدا کر دے۔ قرآن کہہ رہے ہیں قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون۔ فرمایا آگے جا کے والذین هم علی صلواتهم یحافظون اولئک هم الوارثون الذین یرثون الفردوس ہم فیہا خالدون۔ نمازاں وچوں نمازی او کامیاب نمازیاں چوں او جڑے اپنی نماز نو خشوع خضوع نال پڑھ دے نے۔ دماغ بھی حاضر ہے، ہاں جی کھلوتا ہے امام پیچھے، تینوں پتہ ہے میں کی کہہ رہا، دماغ بھی حاضر ہے، دل بھی حاضر ہے، تے رب نے سامنے کھڑا ہے پورا خشوع خضوع۔ فَإِن لَمْ تَكُنْ تَرَاهُ فَإِنَّهُ يَرَاكَ۔ انج نماز پڑھ رہا جی میں اپنے رب نو ویکھ رہا ہے۔ فرمایا جے اے حالت نہیں بندی تے اے ضرور بناؤ کہ اللہ مینوں ویکھ رہا ہے۔ بولو پھر نماز خشوع خضوع پیدا ہوئے گا کہ نہیں؟ بولو۔ ساڑیاں نمازاں تے اللہ دی قسمیں غفلت والیاں نمازاں، ساڈے سجدے غفلت والے سجدے۔ جان پا دے نماز دے اندر پتہ لگے مومن بندہ نماز انج پڑھے ویکھن والا امتی پریشان ہو جائے، آکھے یار نبی دا امتی ایڈی سونی نماز پڑھدا ہے، اندا نبی کڈی سونی نماز پڑھدا ہوئے گا۔ اور تینوں ویکھ کے نبی یاد آ جائے، اور نبی دی نماز کڈی اندے سجدے بڑے سونے نے، اندا قیام بڑا مجالے کے سر کھرکے نماز، اور مجالے کے ہتھاں نال کدے کان کھرکی جائے، کدے نک صاف کیتی جائے، کدے سلوار سیدھی کیتی جائے۔ نہ میرے بھائی نماز دے بے ادبیاں نہیں، با ادب ہو کے تقاضے پورے کر نماز دے۔ نبی با نے فرمایا 2 رکعتاں بندہ پڑھدا ہے، دھیان کری دھیان، 2 رکعتاں پڑھدا ہے کیونکہ روح نو بہار رکھنا ہے۔ تے سب تو اعلیٰ غذا میں سب تو اینڈ تے لیاندی ہے، سب تو بڑا ذکر ہے، تے 5 وقت دے غذا روح نو دینی ہے تے دھیان نال دینی ہے۔ ہن تسی کھانا کھان بہندے جے گھر ڈشاں آ جان نا تے کھانا شروع ہو جائے، میں دسن لگا تے وہ جناب بسم اللہ پڑھ کے شروع کرتا ہے تے بندہ بار ہاں جی پھر سناؤ کہ آندا یار میرے ہاتھ تے نہ بول مینوں روٹی کھان دے۔ بڑے دھیان نال روٹی کھاندا ہے حضرت، پھر ہے نہ انہیں ادھر ویکھنا ہے نہ ادھر، ڈشاں چ دھیان ہے، کدے اس ڈش نو پیا ورتدا ہے کدے اس ڈش نو ورتدا ہے، ادھر ادھر دھیان ہی نہیں جاندا، بار بار آندا میرے ہاتھ تے نہ بول،
ਮੈਨੂੰ ਰੋਟੀ ਖਾਣ ਦੇ, ਬਾਅਦ ਚ ਕਰਾਂਗੇ ਜਿਹੜੀ ਗੱਲ ਯਾਰ ਬਾਅਦ ਚ ਹੋਏ, ਬਸ ਛੱਡ ਦੋ। ਉਹ ਭਾਈ ਰੋਟੀ ਧਿਆਨ ਨਾਲ ਖਾਣਾ ਹੈ, ਜਿਸਮ ਨੂੰ ਬਹਾਰ ਰੱਖਣ ਵਾਸਤੇ ਤੇ ਰੂਹ ਦੀ ਗਦਾ ਨਮਾਜ਼ ਉਹ ਗਫਲਤ ਨਾਲ ਪੜੀ ਜਾਣਾ ਹੈ, ਉਹਨੂੰ ਵੀ ਧਿਆਨ ਨਾਲ ਪੜ੍ਹ, ਜਾਨ ਪਾ ਕੇ ਪੜ੍ਹ। ਨਬੀ ਮੈਂ 2 ਰਕਤਾਂ ਪੜ੍ਹੇ, ਬੰਦਾ ਕਿਬਲੇ ਦੀ ਤਰਫ ਹੋ ਕੇ ਤੇ ਮੁਤਵੱਜੇ ਹੋ ਕੇ ਦਿਮਾਗ ਹਾਜ਼ਰ ਕਰਕੇ ਸਲਾਮ ਬਾਅਦ ਚੋਂ ਫੇਰਦਾ ਹੈ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਜन्नत ਵਾਜਬ ਕਰ ਛੱਡਦੇ ਨੇ। जन्नत वाजिब हो जाती 2 रकतां नाल, ते जिहड़ा फर्ज ध्यान नाल पढ़ेगा उनकी सूरत हाल के। इमाम सईद बिन जुबैर साहब को रहमतुल्लाह अलैह कर साहब गल सुनने वाली आखदे मैं 40 साल नमाज पढ़ी है। किन्ने साल? सानू तो 20 साल भी नहीं होए, कईयां नूं 25 साल। क्यों? 5 नमाज की गल कर रहे, 5 नमाज़ां की। उंज तो असीं माशाअल्लाह 2-3 तो पढ़ ही लैंदे हां रूटीन नाल। आखदे ने 40 साल मैं नमाज पढ़ी है ते 40 सालों के अंदर जदों भी मैं जमात नाल खलोना वा मैनू कोई पता नहीं मेरे सज्जे पासे कौन खलोता है, मेरे खब्बे पासे कौन खलोता है। इत्थे बुढ़ा साहब सलाम फिरदा नहीं, बंदा हाँ 2 रकतां लेट पढ़ियां ही, ਇਹਦਾ मतलब ये होया तू पिछे ध्यान किया 2 रकतां च, बंदे टाइम नाल किहड़े आए ने ते लेट किहड़े गए ने हैं। ਉਹ ਸਾੜੀਆਂ ਤੇ फर्ज ਵਿੱਚ भी ਅਸੀਂ ਬੰਦੇ ਕਿੰਨੇ ਫਿਰਨੇ ਆ, ਇਹ ਸਾਡਾ ਧਿਆਨ ਹੈ। ਉਹ ਵੇਖ ਕਾਬਰ 40 साल हो गए ਉਹਦੇ ਮੈਨੂੰ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਮੇਰੇ ਸੱਜੇ ਕਿਹੜਾ ਖਲੋਤਾ ਹੈ, ਮੇਰੇ ਖੱਬੇ ਕਿਹੜਾ ਖਲੋਤਾ ਹੈ, ਕਿਉਂਕਿ ਮੈਂ ਮੁਲਾਕਾਤ ਕਿੰਨੇ ਨਾਲ ਕਰ ਰਿਹਾ ਵਾਂ। ਉਹ ਜੇ ਦਿਲ ਵਿੱਚ ਤਾਂਗਾਂ ਲੱਗੀਆਂ ਜन्नत ਵਿੱਚ ਵੜਨ ਦੀਆਂ, ਤੂੰ ਪਾ ਲੈ ਆਦਤਾਂ 5 ਨਮਾਜ਼ਾਂ ਪੜਨ ਦੀਆਂ। ਰਹਿਮਾਨ ਦੀ ਗੱਲ ਮੰਨ, ਉਹ ਪਨ ਵਾਲਿਆ ਰਹਿਮਾਨ ਦੀ ਗੱਲ ਮੰਨ, ਬੜਾ ਨਜ਼ਾਰਾ ਏ ਜੇ ਪੜੀਏ ਨਾ ਨਮਾਜ਼ ਤੇ ਨਹੀਂ ਗੁਜ਼ਾਰਾ ਏ। ਹੁਣ ਛੱਡ ਦੇ ਆਦਤਾਂ छड़ दे अल्लाह वास्ते, छड़ दे आदतां बेनमाजी हो के मरन दिया, तू पाल आदतां 5 नमाज़ां पढ़न दिया। ਜਿਹੜੇ 5 पढ़ते ने वक्त उन्हों का भी गुजर रहा है, तो ਜਿਹੜੇ 5 नहीं पढ़ते की ख्याल उन्हों का वक्त नहीं गुजर रहा? बोलो उन्हों का भी गुजर रहा है। फर्क पता की, एक लोग होने जड़े नमाजी लिखे जा रहे हैं, फरिश्ते आते हैं सुबह ते असर की नमाज टाइम ना फरिश्ते हाजिर होंगे ने। डॉक्टर साहब फरिश्ते सुबह की नमाज जड़े फरिश्ते आए वो असर टाइम होना वापस जाना है, तो अल्लाह पूछते हैं दसो कितों आए हो? वो आते अल्लाह सोने जो सुबह गए सा वाह जनाब उन्होंने वेख्या कि नमाज पढ़ रहे सन, वाता रखना उम्म युसल्लून, ते असर टाइम वापस आया तो उदों भी उन्होंने नमाज पढ़द्या वेख्या है। यानी कि फरिश्ते तेरी हाज़री अल्लाह के दरबार च रोज़ाना देंदे ने। अल्लाह नमाजी छोड़ के आया, सुबह नमाज पढ़ते छोड़िया है, जदों आया उदों भी नमाज पढ़ रहे सन। तो जेडे नमाज नहीं पढ़ते वो अल्लाह दे हाँ फिर गैर हाज़री लिखी जाती है ना उन्हों की। अल्लाह नमाज़ा पढ़न की तौफीक अता फरम। पढ़ोगे इंशाअल्लाह, करो हाथ खड़े नौजवान जेडे आंदे ने पढ़ांगे इंशाअल्लाह। वेख लिया जे जरा ध्यान नाल, अल्लाह इन्हां इरादे कर लिया सारे नूं बैतुल्लाह च 5 नमाज़ां पढ़न की तौफीक दे। अल्लाह जिन्हें दिलों इरादा कर लिया, मेरे नौजवान साथी बैठे नौजवान चेहरे, या अल्लाह इन्हों जिंदगी की आखिरी नमाज भी बा जमात पढ़न की तौफीक अता फरमा, क्योंकि रूह नूं ताज़ा करदी। नमाज किनूं ताज़ा करदी है? रूह मुरझा जाती, रूह मुर्दा हो जाती। जे नमाज ना पढ़ीए तो रूह ताज़ा रहिंदी। इनू ताज़ा रखने वास्ते की करना है? 5 वक्त दी। हज़रत अली रज़ी अल्लाह तआला अन्हु नमाज पढ़ रहे हैं घर के अंदर ना, तो करीबी हमसाया घर अग लग गई, शोर पै गया, लोगों बुझानी शुरू कर दी। तो अली दे घर आए तो आप नमाज पढ़ रहे हैं। कहो सुबहान अल्लाह। लोगों आख्या अली जी तुहानू नहीं पता लगा शोर पिया, तुहाडे हमसाया घर अग लगी? आप फरमांदे ने मैनू पता नहीं लगा क्योंकि मैं नमाज पढ़ रहा सा। लोग दुनिया की अग की फिक्र कर रहे हैं तो मैं किहड़ी अग की फिक्र कर रहा? फरमाया या अय्युहन्नास कू अनफुसकुम या अय्युहल्लज़ीना आमनू कू अनफुसकुम व अहलीकुम नारा वक़ूदुहन्नास वल इजारा। ऐ लोगो उस अग दे कोलों हमेशा डर दे रहना और जिस अग अंदर रोज अशर नो काफर मुशरका पैना। ऐ
ایسی اگ جہنم اندر تے دم دم لاٹا مارے او بے نمازیاں مشرکاں تائیں دوزخ دی اگ ساڑے تے رو رو کیسن ہائے اللہ اللہ انہاں بد نصیباں تو سانو محفوظ فرما لیں رو رو کیسن دنیا اندر تے پیج ربا ایک واری من قرآن حدیث نبی دی تے کریے تابعداری حکم ہو سی دنیا اندر تے ہرگز مول نہ جانا ایتھے ہی رہنا اے خوجے آخر ٹکانا روح نو بہار رکھن واسطے نماز کی پڑھنی ہے دوسرے نمبر تے اللہ دے ناماں دا ذکر تیجے نمبر تے قرآن مجید دی تلاوت انشاءاللہ ہے جی میں گوشت کھا کھا کے جسم بحال کر لیا نا تسی انہوں روح نو بھی بحال کرنا ہے کرو گے انشاءاللہ کوئی پروگرام ہے روح نو بحال رکھن ہے روح نو بحال کرو اینو پانی لاؤ اینو جناب ہے کدے نماز دی ڈش کھواؤ کدے قرآن جی دی تلاوت دی ڈش کھواؤ کدے نمازاں دی ڈش سجدیاں دی ڈش کھواؤ انشاءاللہ جویں جویں روح نو بحال کیتی جاؤ گے اللہ دے قریب ہوندے جاؤ گے اے روح اینو تازہ رکھو انشاءاللہ جویں تازہ رہے گی اللہ پاک پھر اپنے قریب کرتا جائے گا یہی پھر وہ روح ہے جدوں موت دا پیغام آندا ہے نا اے ہی روح جنوں تو تازہ رکھیا ہوندا ہے اینو ہی آ کے فرشتے آندے نے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ اے روح نو مخاطب فرشتے کنوں مخاطب ہوندے نے بولو روح نو مخاطب اے روح آ جا او تو تازہ رکھیا اے روح تیری تازہ رہی ہے قرآن نال نمازاں نال ذکر نال آ جا لوٹ جا کتھے جانا ہے ارجعی الی ربک اپنے رب دی طرف لوٹ جا اور جتھوں آئی سا اوتھے ہی چلی جا تے رب تیرے تے راضی تو اپنے رب تے راضی جا اللہ دی جنت دا مہمان بن جا اللہ کو دعا ہے اللہ سانو سارے نو اپنے جسم دی اور روح دی جو میں غذا بیان کی تھی اللہ سانو استعمال کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوایا الحمدللہ رب العالمین